السلام علیکم جی، میں مدثر جنجرا، تسی دیکھ رہے ہو یوٹیوب چینل پنجابی منڈا۔ تے اج دا نواں ولاگ سٹارٹ کرنے آں۔ تے سویر سویر the time سی، 8 وج گئے سی تے اسی جیہڑا نا ہودی چ جیہڑا نا گوہا سٹیا ہویا سی۔ A few moments later. تے اسی کہیا کہ جیہڑا سی پی کماد نوں پانی لانا، ایہہ گوہا سٹیا ہویا۔ ڈرم لیاندا جی تے کل والی جیہڑی دوائی ہے نا، سلفر گھول کے رکھیا، اوہ چک کے لیا کے تے اوہ کماد نوں کھورنا۔ تے پہلوں چھانگی جی کھالی، تہانوں کھالی وکھانے۔ تے پہلوں چلا لئیے فٹافٹ ٹیوب ویل، کیونکہ پانی فیر چالو ہو جاوے۔ فیر ڈرم جیہڑا نا چک لے کے جانے آں اوتھے تے نالے اوتھے رکھدے آں، نالے سلفر پانے آں۔ تے بالٹی جیہڑی کل میں بھر کے جیہڑی نا ایہہ اندر رکھ دتی سی۔ ایہہ بالٹی پئی ہے جی، ایہہ سلفر وچ پیا، رنگ چینج کر گیا۔ چلو ٹیوب ویل چلانے آں تے بعد چ جیہڑا نا سلفر کھورنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو جی، ٹیوب ویل چل گیا جی۔ آپاں چکنے بالٹی تے نکلنے آں۔ ایہہ چیک کرو، ٹیوب ویل چل گیا۔ تے میں کہیا بالٹی لجا کے ڈرم سٹدے آں نا، فیر ڈرم وچ جیہڑا پانی پانے آں، ادھا ڈرم کرنے آں تے فیر ٹوٹی کھول کے رکھ دیاں گے۔ تے ٹیوب ویل پانی چک گیا جی، چل گیا جی، چیک کرو۔ تے آپاں لے کے جانے ہن ڈرم، فیر بالٹی لے کے جانے آں، فیر ویڈیو شروع کردے آں۔ ٹھیک ہو گیا۔ جنہاں جنہاں دوستاں نے ہجے تک ساڈے چینل نوں سبسکرائب کوئی نہیں کیتا، سبسکرائب کر تے ولاگ کردے آں ویڈیو شروع۔ ڈرم لیا کے رکھ لیا جی، ایہہ ویکھو ڈرم رکھ لیا۔ کھالی جیہڑی نا ماشاءاللہ صبح صبح میں آ کے ساری کڈھ لئی سی تے تھوڑا لیٹ ایس کر کے ہو گیا، کھالی کڈھدا رہیا نا میں، تے ایس کر کے لیٹ ہو گیا۔ رحمان سکولے گیا، مبشر پٹھے کترن ڈیا تے ایس کر کے جیہڑا نا میں پانی لان ڈیا کلا۔ تے ہن ڈرم لے کے آیا تے ہن بالٹی لے کے جانا، بالٹی لیا کے نا تے فیر اوہ چ سٹدے آں سلفر، ادھا ڈرم کرنے تے پنج کیارے نیں، پنجاں کیاریاں نوں نا ٹوٹی کھول کے رکھ دیاں گے تے تقریباً گھنٹہ گھنٹہ لگنا، پنجاں کیاریاں نوں 5 گھنٹے لگنے۔ اس توں بعد جیہڑی پراں چری آ نا، اوہنوں لا دینا۔ تے میں جان ڈیا جی، نالے کہی چک لیاندا تے نالے جیہڑا نا اوتھے بالٹی پئی اے سلفر والی، اوہ چک لے کے آنا۔ تے پانی جیہڑا نا، ایہہ ویکھو چل پیا، کھالی چ پانی آ گیا گوہے والا۔ تے گوہا اسی ایس کر کے کھوری، فصل نوں جیہڑا کارآمد، مثلاً گوہے نال فصل جیہڑی ہے نا کالی شاہ ہو جاندی ہے، تے ایس کر کے جیہڑا گوہا کھوری دا، کیونکہ اس مونجی نوں گوہا کوئی نہیں کھوریا، پچھلی دفعہ مونجی نوں گوہا کھوردے رہے۔ تے ایتکی جیہڑا نا ساڈے کول ڈنگر گھٹ ہو گئے تے فیر اونج ای جیہڑا مونجی نوں گوہا کوئی نہیں کھوریا، انہاں the time نہیں لگا۔ تے ٹیوب ویل چل گیا جی، ایہہ ویکھو پانی چ نا گوہا کھور کھور کے جان ڈیا ویکھو۔ تے کھالی بھر گئی فل جی۔ تے میں نا ایہہ بالٹی پئی، بالٹی لے کے جانا تے ڈرم چ پا کے تے فیر اوہنوں نا مکسنگ کرنے تے فیر تہاڈے نال ویڈیو شیئر کرنے۔ ٹھیک ہو گیا۔ نالے کہی چک لے کے جانے آں، نالے بالٹی لے کے جان ڈیا، ٹیوب ویل نال فل ہو گئی ہے۔ جیویں جیویں دھپ نکلدی جانی آ نا، اوویں اوویں ٹیوب ویل تیز ہوندا جانا۔ تے ساڈے سارے ولاگ نال جڑے رہنا، اینڈ تک۔ آ سارا دن کیویں لنگھدا، ٹھیک ہو۔ جوں ہی ٹیوب ویل چلائی دا آ نا، تے اس ٹائم بدل آ جاندا۔ ویکھو سورج جیہڑا نا اوہ چھپ گیا تے پانی جیہڑا نا ٹیوب ویل چوں جیہڑا تھوڑا تھوڑا نکلن ڈیا۔ تے میں کہیا چلو اج کماد بھراں گے، تے پر اج فیر دھپ کوئی نہیں نکلی ہیگی، بدل ہو گئے نیں۔ ایہہ چیک کرو، موسم جیہڑا نا گڑبڑ ہو گیا۔ تے ڈرم چ میں سارا دوائی دوئی پا لئی، سلفر وی پا لیا، تھوڑا پان ڈیا تے پانی تھوڑا گھٹ ہو گیا۔ گوہے والا پانی جیہڑا نا فیر ٹوٹی چ نہیں لنگھنا، ایس کر کے میں نہیں پا، تے پانی صاف ہوندا نا تے فیر ڈرم بھر کے ٹوٹی کھول دینے آں۔ فیر جیہڑا کماد ہے نا، ایہہ سی پی جیہڑا نا چار کیارے ایہہ بھر دینے، ٹھیک ہو گیا۔ تے تسی ساڈے سارے ولاگ نال جڑے رہنا، اینڈ تک ویکھنا، ٹھیک ہے جی۔ میری جان ٹیوب ویل چلا لیا سی تے ڈرم وی بھر کے رکھ لیا سی دوائی نال، سلفر نال۔ تے اتوں جیہڑا نا ویکھو موسم چیک کرو تسی، ہوا چل پئی، بدل ہو گئے، بارش دا موسم بن گیا۔ تے ٹیوب ویل جیہڑا نا بند ہو گیا، میں ٹیوب ویل نوں بند کرن جان ڈیا تے کم جیہڑا نا گڑبڑی ہو گیا۔ کل وی تے اج وی، تے کماد فیر کوئی نہیں بھریا، سلفر مینوں لگدا ایہہ خراب ہو جائے۔ تے چلو ویکھنے آں نظام بندا۔ فی الحال تے بدل آ گئے نیں تے بارش شاید پے جاوے، کوئی پتہ نہیں۔ تے میں بھج کے جا کے ٹیوب ویل بند کرنا، پانی جیہڑا ٹیوب ویل چھڈ گیا۔ تے جا کے بٹن چکنے آں تے ایتھے 2 منٹ بہنے، جے تے دھپ نکل آئی تے فیر چلا لاں گے، نہ دھپ نکلی تے فیر کوئی نہیں چلانا۔ ایہہ بند ہو گیا ٹیوب ویل جی، بھج کے جا کے ٹیوب ویل بند کرنے آں تے فیر ویکھنے آں کی ہوندا۔ تے ہن ایہہ آ کہ جیہڑا سلفر آ نا، اوہ چک لیا کے اندر رکھ دینے آں، جدوں دھپ نکلے فیر جیہڑا آ نا اوہنوں پا داں گے۔ تے فی الحال ایتھے ٹیوب ویل جیہڑا نا بند کر دینے آں تے بریکر نہیں چکدے، تے جے دھپ نکل آئی نا فیر چلانے۔ ٹھیک ہو گیا۔ باہر موسم چیک کرو، گڑبڑی۔ لو جی میری جان، کافی محنت تے مشقت توں بعد بدل سائیڈ تے ہو گیا تے جیہڑا سورج نکل آیا، ٹیوب ویل ماشاءاللہ چل گیا۔ پانی چیک کرو تے پانی جا رہیا جی۔ میں جا کے وچ پانی پانا تے پانی لانے آں۔ تے میں ایتھے بیٹھا رہیا، میں کہیا جے دھپ نکلے گی نا تے میں وی نہیں نکلنا ایتھے جانا۔ دھپ نکلے گی تے ٹیوب ویل چلا کے کماد بھر کے فیر گھر جاواں گے۔ اودوں میں گھر ہی نہیں گیا۔ دھپ ماشاءاللہ نکل آئی، سورج ویکھ لو نکل آیا تے ٹیوب ویل چلا دتا۔ اوہ ڈرم پیا سامنے، اوتھے جا کے پانی پانے، ہور پانی پا کے مکسنگ کرنے، مکسنگ کر کے فیر کماد پانی لا کے نا تے فیر ایہنوں سارا بھردے آں۔ تے دھپ جیہڑی ہن ماشاءاللہ نکل آئی، بدل جیہڑا نا عین ہوا لے گئی اے تے جیہڑا کم صحیح ہو گیا، بیسٹ آف لک ہو گیا۔ تے میں ڈرم چ ہور پانی پانا، پانی پا کے تے دوائی ودھانے، ودھا کے تے فیر جیہڑا نا کماد بھر دے، کماد وی بھر جانا۔ ایہہ جیہڑے پراں پٹھے آ نا، ساڈے وی بھر جانے نیں۔ تے ایہہ ویکھو، ایہدے چ ڈرم چ پانی پا کے پایا ہویا سی تے ہن رنگ چینج کر گیا۔ مینوں چنگی طرح مکسنگ کر کے، پانی آندا نا کھالی چ، تے ایہدے چ ہور پا کے تے ایہنوں چنگی طرح مکس کر کے تے ایہہ کماد نوں پانی لانے آں۔ ویکھو، کماد تے صحیح ہو گیا تے باقی جیہڑا نا دھپ نکلی تے جیہڑے نا پرلی سائیڈ تے پٹھے آ نا، اوہ بھراں گے۔ تسیں سارے ولاگ نے جیہڑے نا اینڈ تک ویکھنا، ٹھیک ہو؟ میں کلا ہی فی الحال پانی پونی لان ڈیا تے کلا سب کچھ کرن ڈیا۔ تسیں اینڈ تیکر میرا ولاگ ویکھنا، ٹھیک ہے؟ آہ ویکھو، ہوا نال جیہڑا نا فریم اپنے آپ گھمدا پھردا، ویکھو چیک کرو تسیں۔ تے ہوا وگن ڈئی ہے، دھپ نکل آئی، ٹیوب ویل چل گیا۔ ایہہ ویکھو، پانی وی آ گیا، ایہہ پانی آ گیا تے ڈرم چ ہن پانے آں۔ ڈرم چ پا کے اس توں بعد جیہڑا نا ٹوٹی کھول دینے آں، ٹوٹی کھول لانے آں، ٹھیک ہو گیا۔ تے پہلاں چار پنج کیارے تقریباً جے دھپ نکلی نا، ایویں تے دھپ نکلی نہیں مٹھی مٹھی، تے فیر وی جیہڑے چار پنج کیارے نا، 5 گھنٹے لگنے نیں، گھنٹہ گھنٹہ ہر اک کیارے نوں لگنے۔ تے پانی آ گیا تے میں چ پا کے ٹوٹی کھول کے چلانا تے کیری آن، ٹھیک ہو؟ تے تسیں سبسکرائب کرو، بیل آئیکن تے کمنٹ کرو اچھے اچھے، ٹھیک ہو؟ تے اوکے، دعا جی، ساڈے سارا ولاگ ویکھنا، اینڈ تے ویکھنا، ٹھیک ہو؟ پانی آ گیا جی، صاف ہوندا تے فیر بالٹی نوں چک چک کے وچ ڈرم چ پانے آں تے ایہنوں مکس کر کے ٹوٹی کھولنے آں، کیارے چ پانی لگ جائے گا تے آپاں جیہڑے نا پانی لاں گے۔ چلو جی، اک کیارا صرف بھریا تے اس توں بعد بدل ہو گیا تے موٹر جیہڑی بند ہو گئی۔ میں کردا ہن موٹر بند تے فیر جیہڑا نا دھپ نکلدی فیر بھرنے۔ اک کیارا جیہڑا بھر گیا تے باقی چار کیارے مگر رہ گئے، ٹھیک ہو گیا۔ ادھا ڈرم وچ پھوڑیا تے باقی ایہدے چار کیارے رہ گئے۔ تے دھپ ہن مشکل ہی نکلے، سورج اے تھوڑا جیہا نظر آن ڈیا، بدل بھج جاندے نیں تے ویکھنے آں کی حساب کتاب، ٹھیک ہو۔ ساڈے سارے ولاگ نوں جڑے رہنا، اینڈ تک ویکھو۔ لو جی، اس توں بعد اسیں آئے آں ٹرالیاں بھران۔ ایہہ ٹرالیاں بھرن ڈئے، ایہہ لگی کرین تے اوہ پچھے آن ڈیا بلال خان۔ تے اسیں مٹی گھر سٹنی آ، اس کر کے ٹرالیاں بھران ڈئے آں تے گھر لے کے جان ڈئے۔ دو ٹرالیاں سٹنیاں، ایہہ تیسری بھران آئے آں۔ ایہہ وی ٹرالیاں لگیاں ہوئیاں نیں ایتھے تے بھرن ڈئیاں نیں تے اسیں وی نا آئے آں ایتھے بھران۔ ایہہ بلال۔ چلو جی، ایہہ لگا ہویا سی مقابلہ ساڈا۔ اک ایہہ ٹریکٹر جان ڈیا، اک اوہ ساڈا اپنا تے اک اگے تے اک اوہ، چار ٹریکٹر جان ڈئے نیں، اک واپسی خالی آن ڈیا۔ تے مقابلہ لگا ہویا سی، سارے مقابلے جیہڑے نا پار لنگھ گئے آ تے ریلاں بنائیاں نیں، اوہ پوسٹ کراں گے اسیں یوٹیوب تے تے ٹک ٹاک تے، تسیں اوہ ویکھنا جا کے لازمی۔ تے مقابلہ وائز سارے جت گئے نیں، ٹھیک ہو گیا، کوئی نہیں پھسیا۔ بس کیہا کہ کسے دی واری آئے گی، پر کوئی پھسیا نہیں۔ تے ہن جا رہے آں تے جا کے تہانوں اگے فیر اپنی ٹرالی سٹنی، تہانوں اوہ وکھانی آ، ٹھیک ہو گیا۔ ساڈے سارے لوک نیں، مقابلہ لگا سی، اوہ ریل بنائی جانے تے ریل اسیں پوسٹ کراں گے، تسیں اوتھے جا کے ویکھنا، ٹھیک ہو گیا، اوکے۔ آندے، آندے، آندے۔ ایتھے اسیں ٹرالی سٹن لگے مٹی دی۔ ایہہ جگہ نیویں اے، ایتھے پانی کھلو جاندا سی بارش دا، ایس کر کے جیہڑی نا اسیں ٹرالی لے کے آئے اک گھر، دو تے باہر سٹیاں نیں تے اک گھر لے آئے آں تے ایتھے سٹن لگے۔ آندے، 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 آندے۔ اگے نقصان ہو گیا ساڈا مقابلہ لایا۔ تے ہن چکن لگے جی جیک۔ اسیں لے کے آئے ٹرالی بھر کے مٹی دی تے ہو گیا ایہدا پیپ لیک، ایہہ کھول کے تے ابو ہونی پیپ لین گئے نیں تے مقابلہ لایا ہویا سی تے کتے ٹائر ٹور اڑیا تے ایہہ جیہڑا نا پیپ جیہڑا نا ایتھوں لیک ہو گیا تے اس توں بعد جیہڑا نا کھول کے لے گئے۔ سانوں جیہڑا مقابلہ مہنگا پے گیا تے ہن ٹرالی ہن جی مٹی دی بھری۔ کچھ ابو کہندے توں کہیاں نال لاہ نا، تے اسیں پیپ لے آئیے، پیپ لا کے تے فیر ایتھوں کھولیا تے فیر ایہہ جیہڑی وچلی سائیڈ ہے نا جیک والی، اوتھوں کھولیا۔ کھول کے تے فیر بائی والے اڈے تے لے گئے، اوہ لیا کے کس، فیر جیک مار کے فیر مٹی سٹ تے فیر جیہڑی نا کھلارنے، ٹھیک ہو گیا۔ فیر کڑاہ پا، فیر کھلاراں گے۔ اس توں بعد بارش ہو گئی ہے تھوڑی تھوڑی، بدل ہو گئے سن تے موسم بڑا پیارا ہو گیا سی، ٹھیک ہے۔ ایہہ ویکھو بارش ہوئی، پانی پانی تھوڑا جیہا ڈگا ہویا ہر پاسے، تے ایس کر کے جیہڑا نا زمین، ایہہ دیکھو بارش جیہڑی ہے نا شروع ہو گئی ہن، تے چنگی بھلی بارش چیک کرو، وی آئی پی ماحول بنیا ہویا۔ دیکھو مٹی ٹرالی تے ہی تے بارش لتھ پئی آ۔ اوئے ہوئے۔ چلو بارش تے پئی نا ایسے بہانے۔ ماشاءاللہ، چیک کرو تسی بارش، خوبصورت منظر۔ گل انج کہ پیپ پار کے ٹرالی دا تے اوہ نواں لیا کے پا کے تے فیر اس گھر جیک ماریا۔ اس توں بعد ایہہ مٹی سٹی ہے ایدھر وی تے ایدھر وی کھرلی تے، تے جانوراں جیہڑا ہے نا ہن بارش پئی سی واہوا ساری تے جانوراں نوں پانی پلا پلا کے بنھ دتا ساریاں۔ تے ہن ایہناں نوں نا پانے آں پٹھے۔ اک ٹرالی اسی ایہہ سٹی ہے تے اک ٹرالی سٹی ہے پرلی سائیڈ تے۔ تے ڈنگراں دا جیہڑا نا بارش چ کوئی حال نہیں سی رہندا، ایس کر کے جگہ نیویں سی۔ تے ایہہ ٹرالی ہے تے اک پرلی سائیڈ تے، تے پانی پلا پلا کے نا ساریاں نوں بنھ دتا۔ ایہہ ویکھو بارش چنگی ہو گئی سی۔ تے ایہدے نال اسی ولاگ دا اپنا اینڈ کرنے۔ امید کرنے تہانوں اج دا ولاگ چنگا لگا۔ ساڈے ولاگ چنگا لگا ہے، ساڈے چینل نوں سبسکرائب، لائک تے بیل آئیکن دبا دیو۔ اوکے، اللہ حافظ۔